بسم الله الرحمن الرحيم الف لام را پمانے اللہ پوئیگی کتاب محکمت آیاته دا کتاب دے مضبوط دی دلائل دے ثم فصلت بیا وضاحت کڑے شوے دے من لدن حکیم خبیر تا طرف دی حکمت والذات خبردارنا پدی مسئلہ باندی اللہ تعبدو الا اللہ دا چی عبادت بنو کوئی مگر دے واللہ اننی لکم یقیناً زیم تاسو لرا منو دا طرف دا اللہ نا نذیر یر ورکون کے و بشیر و زیر ورکون کے وان استغفروا او دا چی بخن غواړی ربکم در اغفلنا ثم توبو الی بیا توبو باسی دی اللہ تا یمتعکم سکا بدر کی تاسو تا متان حسنا سکا خستا الى اجل مسمى ترنیٹی مقرر پوری ویوتی کل ذی فضل فضلا اور کئی ہر یو خاوند توحید تا فضلو فضل جنت خو یا درجہ داغو وَإِن تَوَلَّوْا كَچَرْتَوْ گرزیدی تاسو فَإِنِّي أَخَافُ عَلَيْكُمْ یقیناً زیاریگم بتاسو بانی عذاب یوم کبیر تعذاب درزلوینا الاللہ مرجعکم اللہ تدی گرزیدل تاسو وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ او دغا اللہ دی پاری اسیز بانی قدرت والا الا خبردار انہم یقیناً دی یسنون اڑوی صدورهم سنیخ بلیم لیستخفو منو دا جبٹ شید پیغمبرنا الا خبردار حین یستاشون سیابهم فاغ وقت کی چیرات شیدی پزان باندے سیابهم جامع خپلیم صادر اخپلے یعلمو پوئیگی اللہ ما پاغس بانی یسرونا چی پٹئی دی وما یولنونا وغچ دی اخکار کئی انہو علیم بذات الصدور یقیناً دا اللہ دی پوا پراز دی سنو باندی